پر صدیق دا تعارف کرائیں. اس گلے نو تاریخ آدھن، حق باطل وے تفریق آدھن، انہوں اپنے اکان شفیق آدھن، دشمن دے لئی مجنیق آدھن، اصحابہ دا تعلیق آدھن، سانے یسنین رفیق آدھن، مدنی دے بہن نزدیق آدھن، تحقیق بنا تصدیق آدھن، مدنی دے بہو نزدیک آدھن، تحقیق بنا تصدیق آدھن، گفتارچ نستعلیق آدھن، افکار دا بہر عمیق آدھن، مونس غمخار لعیق آدھن، خوش خلق انیس خلیق آدھن. اے اسلام دی مندری وچ جڑیا، اسلام دی مندری وچ جڑیا، ایک نایاب حقیق آدھن. اسلام دی مندری وچ جڑیا، انہوں ایک نایاب عقیقہ دن. تو ریاض مزید جے پوچھدا ہے ابو بکر دن صدیق. تصیب رکھیں میں جو کوئی تانوں سنانا ہا وہ میں سارا نہیں سنا سکتا. وہ دی وجہ ہے میں اگر حضرت صاحب دا احساس نہ ہوندا نا، میں تو اتنا سنائیدا تے پہلے سناونا لے شاید تو اتنا بدلا لائیدا جو دیو یوں پھر وائیدا تے موڑ رات ہی ہو وائیدے. پر ہون میری مجبوری ہے حضرت صاحب، میں انہوں دی بزرگی دا احساس ہے، ایک دو بان سنا کے دمائے. حالانکہ میں بڑا کوئی میں سارے صحابہ دوتے سنانا یا صرف میں صدیق تے بھی چاند سنا سکے. براق دے بھار نبوت تو تھتھلا گئے ریاض قدم میں، براق دے بھار نبوت تو تھتھلا گئے ریاض قدم میں. رے صدیق دے قدے منزل تائی رہے تازہ دم دم دم. صدیق دے قدے منزل تائی رہے تازہ دم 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 میں. اور سارا آشدہ رستہ پدرہ، پدرہ سمجھ دے ہو پلین ہوتا سمجھ گئے ہو. سارا آشدہ رستہ پدرہ نہ کہیں جا پیچتے خامے اوچ جیک ویچ پپاں تے ٹورنا ہے بس صدیق دا کام ہے. صدیق دے سلسلے میں ایک بند ہور پڑھے لکھے حضرات بڑی توجہ چاہساں، تاریخ نال واقفیت رکھنا لے. روزہ، حج، نماز، زکاة تے کلمہ ہن چھت اسلام دے گھر تے. یہ ارکان نے نہ دین دے. روزہ، حج، نماز، زکاة تے کلمہ ہن چھت اسلام دے گھر تے. ایک رکن وجے کمزور ہوئے راہ دے چھان نہیں دین دے سارے. مثلا روزے رو جو کٹو دین بیکار، حج کٹو دین بیکار، کلمہ زکاة کوئی ہے کٹو تا پیچھے دین بیکار ہے. ایک رکن وجے کمزور ہوئے راندی چھان نہیں دین دے سارتے. اے اکھی نال زکاة نو دنیا ڈٹھائے ڈٹھی پئی صدیق دے نارتے. ایک رکن وجے کمزور ہوئے راندی چھان نہیں دین دے سارتے. ارے اکھی نال زکاة نو دنیا ڈٹھائے ڈٹھی پئی صدیق دے در تے. میں دین بچا کے ریاض بکھائیو صدیق نو پاسے کھائیو.